قرآن سنیا مقدر بدل گیا ہے، قرآن سنیا تے نیت بدل گئی ہے، قرآن سنیا تے اللہ پاک نے مقدر ہی بدل دیتا ویریا، وجائے میں تو قرآن نال دل نہیں لوندا، وجائے میں تو قرآن نال من نہیں لوندا، وجائے میں کہ تو قرآن نال پیار نہیں پوندا، آج بھی قرآن دل لا کے پڑھے نا قرآن تیرا مقدر آج بھی بدل سکدا ہے، قرآن آج بھی تیرے دل وچوں گناواں دی نفرت پا سکدا ہے، قرآن آج بھی تیرے دل اندر مصطفیٰ دا پیار پا سکدا ہے، قرآن آج بھی تیرے دل اندر اللہ پاک دی محبت پا سکدا ہے، قرآن آج بھی تیرے دل اندر گانے قوالیاں دی نفرت تیرے دل وچ پا سکدا ہے، قرآن آج بھی تیرا ایمان زندہ کر سکدا ہے، لیکن بڑے افسوس نال کہواں گا کلا بل ران الا قلوبی ما کانو یکسبون، گانے سن سن کے فلماں ویکھ ویکھ کے ڈرامے ویکھ ویکھ کے بے حیائی ویکھ ویکھ کے شغل میلا مذاق کر کر کے بے حیائیاں کر کر کے فحاشیاں کر کر کے رب دے قرآن دین اسلام نماز تے مسجد تو دور ہو کے دل تیرا تے میرا زنگ لود ہو گیا، دل تیرا تے میرا کالا ہو گیا، دل تیرا تے میرا بلیک ہو گیا، نہ قرآن اثر کر دے تے نہ مصطفیٰ دا فرمان اثر کر دے ویرا، آج رب دے سامنے جھک نکال اپنی اکھاں جو اتھرو، مالکا میں تے واقعی میرا دل مردہ ہی ہو گیا، اللہ مینوں پتہ ہی نہیں چلدا قرآن پڑھیا جا رہا ہے، قرآن میرے دل تے اثر ہی نہیں کردا، مینوں قرآن دی لذت ہی نہیں ملدی، مینوں قرآن دی روحانیت ہی نصیب نہیں ہوندی، او ویراں ورنہ اے قرآن اے نا جڑا قرآن پاک خدا دی قسم اے، اے قرآن تے بیماراں لئی شفا اے، اے قرآن تے دکھیاں لئی انہاں دا سکون اے، اے قرآن تے رولدیاں واسطے رحمت اے، اے قرآن تے بھلیاں واسطے ہدایت اے، اے قرآن لا دی رحمت نال پوری دنیا دے ہر مسئلے دا حل قرآن پاک اے۔